الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاضرتبتوہ الى قاب قوسین و اکرمنا بولایت وسیح الذی ردت لہ الشمس مرتین وصلی الی القبلتین بجاہد بالسیفین ورمحین وشرفنا بحب الزہرائن مسبتین التي فضلت على نساء العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين بتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته عمال الساقلين وهم أئمة المشرقين وخدات المغربين صلوات الله عليهم ما دامت النيران. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و اصدق القائلین و قولہ الحق. بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم ولا یظلمون فتیلا. صلوات اللہ. حضرات گرامی سادات و مومنین سلام علیکم. تحفہ یا علی مدد 5/12/14 توڑا میرا اتھے ہونا قبول فرماؤں. جتنے بیٹھے ہو مالک صاحب دے دلی نیک مقاصد پورے فرماؤں. مومن مخصوص دے مالک دینی دنیاوی حجات پورے فرماؤں. علامہ ابتسام رضوی صاحب دی زبان اچ مالک مزید تاثیر عطا فرماؤں. نہ دی پوڑی وچائی خرچ اخراجات مالک نصرت امام زمان شمار فرماؤں. سید ذاکرین باوی ظہیر شاہ جی تشریف فرما نے میرے بعد برآمدگی کرانی. مالک نبی اسلام اس ویلے میں 15ویں پارے سورہ بنی اسرائیل 8ویں رکوع دی پہلی آیت دی تلاوت دا شرف حاصل کیتا. کچھ لوگ کہیں دے نہیں امام دی لوڑی کوئی نہیں ہوئی. آج دی مجلس میں دسنا ہے دنیا چی امام دی کی لوڑ ہے تے مرن تو بعد قیامت والے دن امام دی کتھے کتھے ضرورت کرنی. جڑے کہیں دے نہیں امام دی لوڑ نہیں. اللہ نے 15 پارے سورہ بنی اسرائیل 8ویں رکوع دی پہلی آیت سارے مسلمانوں نو خطاب کیتے. آواز قدرت ہوندی ہے قرآن دے قاریو رسول دے غلاموں نظام مصطفیٰ دے شدائیو اسلام دے فدائیو شیعہ سنی بھائیو. اللہ فرمایا مسلمانوں گال اپنے ذہنہ اچھی طرح نقش کر رہا. دنیا وچ کوئی بندہ امام دا منکر ہوئے یا قائل دنیا وچ کسے بندے دا امام ہوئے یا نہ ہوئے مگر قیامت والے دن معاشر دے دہاڑے کسے نو ماں جمعیاں نہیں جڑا بغیر امام دے ترکڑی تے آ کے اپنے عملہ دا بدل کرا سکے. امام ضروری ہے. قرآن دا فیصلہ ہے یوم ندعو کل اناس بامامہم. اللہ فرمایا وہ دن کے جس دن ہم بلائیں گے ہر شخص کو اس کے اپنے امام کے ساتھ. فمن اوتی کتابہ بیمینہ جن کے نام اعمال کو ان کے داہنے ہاتھ میں دیا جائے گا. فاولئک یقرؤون کتابہم وہ اپنے نام اعمال پڑھیں گے پکار اٹھیں گے. لا یظلمون فتیلا. یا اللہ ساڑھے نال کوئی ظلم نہیں کیتا گیا. جو دنیا تے کیتا سی ہوئی کھٹ رہے ہیں جو بویا سی ہوئی کٹ رہے ہیں. شیعو سنیو قرآن نے دس دیتا امام ضروری. امام ہونا تے عملہ نو تولیا جانا معاشر دے میدان جنہ لوکا کہنا ساڑھے کل امام نہیں. فرشتیاں کہنا ساڑھے کل تواڈے عملہ نو تولن واسطے کلو گرام نہیں. توجہ ہے ساڑھے کلو وٹا ہی کوئی نہیں جس نال تواڈے عمل تولن. ہر شخص نے امام نال اٹھنا ہے. ایک جگہ بندہ کہیں دا ہے مناظرے چ مولوی نہیں مولوا مفتی نہیں مفتا دی داڑھی جڈا میں آپ ہی سا میری داڑھی دی داڑھی دی پوتری بھی نہیں سی لاگی. انہیں کہا نہیں ہر شخص نے قیامت والے دن ماں نال اٹھنا ہے امام نال نہیں ماں نال. میں کہ کسی عربی لغت کی کتاب ہے امام با مانا ماں بخا دے مذہب چھڑ دیں. تو جی ہر شخص نے قیامت والے دن ماں نال اٹھنا ہے امام نال نہیں. تو نہ تیرے ابے آدم نے اٹھنا ہے نہ ماں حوا نے. انہاں دی ماں تو بخا دے ترجمہ تیرے والا مان لائی. ہر فرقے دا امام ہے پنڈ والے. ایک پنڈ چور دے چنو 36 امام لب جاندے. ہر مسیح تعالیٰ آکھے گا میں امام. پر میں جمعراتی امامہ دی گل نہیں سنان لگا جڑے کتیاں دے حصے دی روٹی آپ کھا جاندے نے. میں حق دے امامہ دی امامت پڑھا لگا. ہر فرقہ مسلمانہ دے 73 فرقے نے. ہر فرقے دا امام میں کسی دا بخاری امام کسی دا مسلم امام کسی دا ترمذی کسی دا ابو حنیفہ رحمۃ اللہ امام کسی دا مالک کسی دا حنبل امام کسی دا غلام احمد قادیانی کانا امام.
वड्डी ईद वाले दिहाड़े अल्लाह लेला अपनी राह च कबूल नहीं करता, जो सिंह टुटा हो बाबा जी लूला लंगड़ा हो काना तो लगता ही नहीं। रिजवी साहब काना लेला अल्लाह की राह च कबूल नहीं, असी काना नबी ते खाना इमाम के मान लीए। दुनिया जो मर्जी कर ले, शिया ने ना काना नबी गुलाम अहमद कादियानी मनना ना अफले दा मुरीद। नारा हर फिरके दा इमाम है, मुसलमानों के 73 फिरके, पर कुरान ते दोनों हाथ हैं। झूठा बंदा मुकसर होके मरे। जी बिस्मिल्लाह, जी बिस्मिल्लाह। यार थोड़े समझन दे क्या कह मार्फत वाले मोमन बैठे यार। अली अली तवज्जो है ना। लामा रिजवी साहब मैं तो आख्या सारे सवेर दे थक पे होने मेरे सुन सुन के बाद ए कुरान ते दोनों हाथ हैं। मैं क्या झूठा बंदा मुकसर होके मरे। जिस तरह मौला अली तो लैके कायम आले मुहम्मद तक सईदो मोमनो तुहानू इमाम मिलन, मुसलमानों के किसी फिरके इस तरह के इमाम मिलेंगे जड़े अल्लाह दे बनाए इमाम ने। छोटी अजमत दे मालक नहीं। मौला अली तो लैके कायम आले मुहम्मद तक शिया दे इमाम 12, नबी दे नाब 12, नजात दे ज़ामिन 12, कुरान दे वारिस 12, दीन दे राखे 12, जन्नत दे मुख्तार 12, नजात दे जिम्मेवार 12, 12 दे 12 सैयद। असी शिया इमाम मन्ने ही नहीं जड़ा आखे मैं सारा दिन बह के 5 को खेस बना लेना। मौला अली तो लैके शिया दे इमाम कायम आले मुहम्मद तक शिया दे इमाम 12, 12 दे 12 ते पाक और मासूम जेड़े अल्लाह दे बनाए इमाम। इनू पाक ने हर किस्म दे ऐब तो, रायब तो, शक तो, शुबा तो, गलती तो, गलाजत तो, नजासत तो। जेड़े अल्लाह ने इमाम बनाए ने सारे पाक ने। जेड़े बंदे फड़ के इमाम बनाए ने कोई दाखिल या देखो कोई खाराज या तारीखुल खुलफा जलालुद्दीन सैयदी सभा 26 जेड़ा पाकां दे मुकाबले च लोकां बनाया। पहले दिन ही मिंबर ते बह के कहंदा जे मैं सीधे काम करा मेरे पीछे टुरिया जे फाइजा से तो फसदे चूने जे मैं थड़ोक जबड़ फड़ के सीधा कर लिया जी। क्योंकि हजरत फरमांदे ने जिहो जे तुसी गुनाहगार हो जी मैं भी ओ गुनाहगार। हजरत कहंदे ने इन्ना ली शैतान या तरीनी एक शैतान है जेड़ा मेरे ते चढ़ खलोंदा। 1400 साल हो गए मुसलमान तेनू समझना आई असी शिया कुरान चा के गल समझाने जिदे ते शैतान चढ़ जान ओ बंदे होर हुंदे ने जिन्ना ते अल्लाह दे फरिश्ते दरूद भेजण ओ हक दे इमाम। अल्लाह दे बनाए सारे जुबानी कलामी दावा नहीं करदा। मेरे को सौदा नकद होंदा। मैं हैदरी हाँ, हैदर दा नौकर। जिथे कोई नहीं बोलिया उत्थे तुहाडे नौकर दी पाकां ड्यूटी लाई और रोड़ा घर ला लियो। सर जमीने पाकिस्तान अच किसी मलवानी ने मलवाना जम्मिया नहीं जेड़ा साढ़े सामने आके साढ़े मजहब ने कूड़ा करके लुड़ियां पांदा घर टुट जा। ते असीं गल वाजे करने मैं क्यों लुकावां। मैं किसी काने इमाम नूं मनण वाला। ये ना भी अल मवद्दत जिल्द नंबर 2 है। अब्दुल्ला इब्न अब्बास रज़ी अल्लाह तआला कहंदे ने समेत नबी मैं नबी पाक को अपने कन्नां नाल सुनिया। आका अलैहिस्सलाम फरमाया ना वा अली वल हसन वल हुसैन व तिसत मिन वलदिल हुसैन मुताहरुन मासूमून। नबी पाक फरमाया मैं मेरा वीर अली मेरा पुत्र हसन मेरा पुत्र हुसैन 9 लाल गो हुसैन दी लड़ी चो सी सारे दे सारे मुताहर भी हां सारे दे सारे मासूम भी। अल्लाह दे बनाए 12 दे 12 सैयद 12 दे 12 पाक। मौला अली तो लैके कायम आले मुहम्मद तक शिया दे इमाम 12 12 दे 12 ते सदका ज़कात दा खाना हराम। सदका खाना मेरे मुर्शिद फरमांदे ने सदका बलावां नूं खा जांदा है। मौलवी वो बला है जिहड़ा सदके नूं नहीं खा जांदा है। तवज्जो है। सदका हराम है इमाम ते या सैयद ते ना इमाम ते ना सैयद। तवज्जो है। इमाम ओनू मन जिदे ते सदका खाना हराम होवे फलदा ही सदके ते ना होवे। मौला अली तो लैके कायम आले मुहम्मद तक शिया दे इमाम 12 नबी दे नाब 12 नजात दे ज़ामिन 12 कुरान दे वारिस 12 दीन दे राके 12 जन्नत दे मुख्तार 12 नजात दे जिम्मेवार 12 12 दे 12 ते हर नमाज़ी दी नमाज में दरूद ओ सलाम।
جڑے اللہ دے بنائے امام ہیں درود و سلام دے وارث ہیں، جڑے بندے پھڑ کے بنائے نے نسلی بے درودے روڑا کھرلا والے درود کنہ تے پڑھنا چاہیے دھوکھا منڈی والے تے مڑ کھنڈے والے تے شیعہ بیٹھا ہے سنت برا بیٹھا گل یاد رکھی قبر دیاں کندھا تک کم دے درود کی دے تے درود نہ کسے شیعہ تے نہ سنی تے نہ مولوی تے نہ مولوی تے نہ حافظ تے نہ کاری تے نہ موٹو تے نہ پتلو تے نہ کوڈو تے نہ لمچو تے روڑا کھرلا لیا درود ہمیشہ نہ پاک ہستیاں تے جڑے 24 گھنٹے چو ایک لمحہ نہ جسنا درود ہونا تے وے جڑے 24 گھنٹے چو ایک لمحہ لو شرع چ شرم کوئی نہیں تے شرم میں پاجی کردہ ہی نہیں جی تو شرع چ جانے جڑا واش روم دا محتاج ہو دیتے درود نہیں ازوار بیٹھے ہو میں بھی کوئی 25 دن ہوئے نا میں تازہ زیارتاں تو واپس آیا میں 9 کو دن ایران رہا بابا جی 8 دن شام رہا 16 دن میں عراق رہا 8 دن کربلا مولا 8 دن نجف اشرف ایک بکسا کتاباں دا میرانوں پر ہے ایک نجف اشرف تو اینیاں کتاباں لے کے آیا جہاز بھی ڈولے کھاندہ سلوات پاکاں دا موزہ سنانا زوار بیٹھے ہو تھے قدم قدم تے موزات انسان میں جدو نجف اشرف واپسی تے آیا نا ایئرپورٹ تے عراقیاں منو آکھیا حیدری صاحب یہ دو میں بیگ نے بکسے توڑے 67 کلو دے ہینڈ بیگ وکھرا توجہ ہے تے 32 کلو تے بعد اللہ کو نہیں جازے اے یا پاکستان تُساں جانا توڑیاں کتاباں جانا میں اتھے ہی سجدے ڈگ پیا مولا دا گنبد سی گنبد تے ویک کے سجدہ کیتا میں کہا مولا اے میں نا پاکستان توڑے منکران دی وری لے کے چلنا توڑے منکران دی وری تیار کر کے جو ولایت دے منکران تے سرکار ہے میں بھی جانا تے کتاباں بھی جانا وہ جدو بورڈنگ واسطے کھلو تے میرے اگے کمائی سی 41 کلو وزن سی بیگ انہوں نے 9 کلو کڈو باہر تے پیچھے میں کھلوتا میرے 67 کلو دے 2 بیگ انہوں نے 9 کلو کڈا دیتا 32 کلو وہ میں جدو آگا آیا نا تو انہیں نہ مور لا کے نہ میرے بیگ چاک کیتے نے نہ میرے الوے کھیا انہیں کہ جاؤ میں کیوں نہ آکھا مولا علی مدد نہیں کر دے اینوں تے یا علی مدد کہیں دے اے تے یا علی مدد ہو رہی یا علی مدد کنوں آن دے ہاں بسم اللہ بالکان دا ہے بالکان دی لاج پالی جڑی دعا اتھے قبول نہیں پھر وہ کدھر بھی نہیں قبول پھر کوئی نہیں دعا شوا ہے ہی کوئی نہیں دعا جی حرمات قبول نہیں تو پھر کدھر قبول ہونا ایک بابا جی ایک کتاب دی لوڑ سے منو 15 سال تو نا میں دس منو لب جے تے اتھے کربلا مولا مکتبے چ گیا تھا منو کسی طریقے پتا سی یہ کول کتاب ہے وہ دیندہ نہیں سی پھر میں گیا نہ دیتی تیسری دفعہ نہ گئی میں پھر جدہ مولا حسین پاک دے حرم میں چلا گیا مولا دے سجدہ کر کے میں کہا مولا حسین کتاب میں توڑے کو لینی سجدہ کر کے واپس چوتھی دفعہ جدو مکتبے چاہے نا کتب خانے وہ بندہ کتاب لے کے دروازے تے کھلوتا منو لب دا سی پیا وہ بندہ کتھے جڑا کے آیا سی کتاب لینی میں نچوڑ کر چھڑیا روڑا کھرلا لیا دو ہی بادشاہ نے یا اللہ بادشاہ ہے یا حسین بادشاہ ہے انہوں کنے ٹوریا بوئے تے کھلو کے لبن دیا سے منہ انہوں میرے مولا حسین نے ٹوریا جدہ میں نوکران جدہ میں ساکا لبیک یا حسین لبیک یا حسین یا تے کربلا مولا زوار تسی بیٹھے ہو میں وہ کمرے شمرے لے سن نہ کرائے تے اتھے صرف سامان ترے آ سی میں بائن الحرمین ہی دنے بھی اتھے رات بھی اتھے دنے بھی اتھے رات بھی ہاں اتھے صرف سامان ترے آ سی کتاباں شتابہ ترے انہوں صرف سامان دا کرایا دیتا ہے آپ تے میں رہا ہی نہیں اتھے میں ماں بائن الحرمین دے ایک سید بادشاہ سن بغداد شریف دے جدو میں واپس ہون لگا کربلا تو میں کہا ہے حبیبی سیدی نحنو نرجو الى پاکستان متا ترجلا بیتکم میں کہا اسی تے چلے ہیں پاکستان تے شاہ جی تسی نہیں جانا کار انہوں نے کہا لا واللہ کہندہ حیدری صاحب اسا نہیں جانا واپس
میں کہ کیوں؟ کہندا میں مولا حسین دے حرم چوں باہر نکلنا میری شوگر 400 ہو جاندی ہے، واپس آنا پھر 150 ہو جاندی ہے۔ میں تے اتھے صلوات پڑھا بابا دا بلند۔ اب تازہ آیا زیارہ تو وہ ذات میں سنا رہے تازہ ہے، قدم سوار بیٹھے ہو قدم قدم تے اتھے موجزات ہو، قدم قدم تے ماں بین الحرمین۔ میں بدائن سلمان محمدی دی بھی قبر تے گیا جتھے سلار نہیں سن لے سکے تو اتھے مثلا کرائے تے گڑی لے کے ٹر گیا۔ یہ غلام عباس بخاری بادشاہ نال سان توجہ ہے نا انہوں نے نکلا۔ مدائن گیا تے سلمان محمدی دی قبر چونک کے آیا، نوکر و سائیاں دا سی ساڑھا تے سلمان بھی سردار ہے۔ روڑا گھر لا لیا سلمان محمدی دی زری تے لکھیا سی السلام علیکہ یا باب اللہ فی عرضہی، میرا سلام ہو سلمان محمدی آپ پر، آپ زمین میں باب اللہ ہے، اللہ کا دروازہ ہے۔ مسلمانہ جدہ نوکر باب اللہ ہے، اللہ جانے حیدر کرار دی شان کی ہے جدہ نوکر باب جی بسم اللہ بسم اللہ جی توڑے علی اور ولی اللہ بسم اللہ علی اور ولی اللہ توجہ ہے۔ جدے سلمان محمدی حق ہوئے نا مولا علی پاک مدینے ویچ سان قبلہ جان دے بابا جی نے پتا ہے مدینے ویچ جناب کمبر رضی اللہ تعالیٰ رہو ہاں وہ کول سان مولا علی پاک فرمایا کمبر 10 تک گنتی گن اکھاں بند کر کے۔ جناب کمبر نے اکھاں بند کی تیاں 1 2 3 4 5 6 7 8 9 10 فرمایا کمبر اکھاں کھولیاں مولا علی کمبر سمیت مدائن وچ موجود سن۔ ایدہ مطلب ہے جڑا علی ولی اللہ پڑھ دیا مولا مشکل کشا دے کل پڑھ جان دین، جڑا ولایت دا قائل مولا دے کل پہنچ جان دین، جڑا ولایت دا منکر مدینے کول مار جے انہوں کتے کھا جانو دے جنازے چ شامل نہیں ہوندے۔ جڑے زیارات کر کے آئے درود ہونا تے جڑے واش روم دے محتاج اے کوفے مولا علی دا کار ہے، تسا مطبخ ویکھیا اتھے باورچی خانہ ہے، کنواں بھی ہے، ہاں دارالاقامت رہائش دی جگہ ہے، اتھے واش روم کوئی نہیں۔ صلوات پڑھا بابا اللہ دے بڑا امام 12 دے 12 سید 12 دے 12 پاک 12 دے 12 درود و سلام دے وارث 12 دے 12 دے صدقہ و زکاة دا کھانا حرام 12 دے 12 دی عقل ایک نسل ایک 12 دے 12 دی سیرت ایک کردار ایک گرفتار ایک لوگاں جڑے پھڑ کے بنائے نہ انہاں دی عقل ایک نہ نسل ایک نہ کردار ایک نہ گفتار ایک نہ کاروبار ایک مجھا یہ تو تسی چنگی طرح جانتی ہو نا رفتار بھی کوئی مثلا چونٹی دی چال چل لیندہ ہے مثلا کوئی پاڑی بکرے آرو صلوات پڑھے بابا دے بلندہ یہ فرق تے ایک جگہ بندہ منو کہندہ ہے ہمیں 12 لائی یا اللہ کوئی قرآن چاک ہے نبی دے جانشین 12 نے یا امت دے امام 12 ایک گل میں تو اندر سا نا وچوں انہوں نے بھی پتہ ہے جو جی امام شیعہ ملے نے سانوں نے ملے وچوں میں خوشاب دے کوڑے پینڈے اتھے مجلس پڑھی کرڑ دا نا ہے پینڈ دا کرڑ جدہ نا لئیے زبان چھلی جاندی ہے کرڑ اتھے میں مجلس پڑھنے گیا ایک تے مومن سی تے دوجہ ہی سی مومن نے آکھا ویک ساڑھے پہلے امام علی علیہ السلام دوسرے امام حسن تیسرے امام حسین تے تو کنہاں نوں امام لئی پھرنا پھلانا تے پھلانا پاویں غیر سی نا شیعہ والے پاسے ویک کے کہندا چنگے امام آپ رکھ لینی ساڑھی مدد منگنے کوئی شک ہو سکتا ہے سائیاں دی لاج پالی چتے شک ہوئی بڑی دوروں میں سفر کر کے ملتان نو آ رہے ہیں پڑھ کے اس سیڈ تے خانے وال ملتان رہا شیطان چاہتا سی کہ میں مجلس تے نہ ہی پڑھا رحمان چاہتا سی کہ میں مجلس پڑھا تو میں پہنچ گیا توجہ ہے رکاوٹاں بڑی آئیں لیکن چلو سید زادے نال وعدہ پورا ہو گیا تے سادات دا تے حکم مننا جے سید دی گل نہ مننا پھر تے او ہویا او صلوات پڑھا بابا دے بلندہ پھر پہنچنا ضروری ہے مالک آباد و شاد رکھے یہ پتا کہ جائے ہمیں یہ بندے دا جانور پھنس گیا نا کھوبے کھوبا سمجھ دیو اب میں کہڑا انگلینڈ کھلوتا سمجھ تو ہوں دی ہے آؤ
ਪਿਆ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਦੇ ਨਾਂ ਪਹਿਲੇ ਚਾਚਾ ਜੀ, ਛੋਟੇ ਦਾ, ਵੱਡੇ ਦਾ, ਲੰਮੇ ਦਾ, ਗਿੱਠੇ ਦਾ, ਜਾਨਵਰ ਹੋਰ ਚਿੱਕੜ ਚ ਖੁੱਬੀ ਜਾ। ਇੱਕ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਮਲਾਕ ਸੀ, ਸਜਦਾ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚਾਵਣ ਵਾਲਾ ਨੇ ਜਾਨਵਰ ਦੇ ਕੋਲ ਖਲੋ ਕੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਮ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰਿਆ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਅਲੀ ਦੀ ਇਹ ਮੁੱਕੀ ਨਹੀਂ, ਜਾਨਵਰ ਖੋਬੇ ਚੋਂ ਬਾਹਰ। ਦੂਜਾ ਬੰਦਾ ਭੈੜਾ ਪੈ ਗਿਆ, ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਗੱਲ, ਪੀਰ ਸਾਡੇ ਵੀ ਚੰਗੇ ਨੇ, ਪਰ ਜ਼ਰਾ ਖੋਬੇ ਦੇ ਭੈੜੇ ਨੇ। ਪੀਰ ਦਾ ਤੇ ਪਤਾ ਹੀ ਖੋਬੇ 'ਚ ਲੱਗਦਾ। ਅੱਲਾ ਨੇ ਸ਼ੀਆਂ ਨੂੰ ਕਈ ਐਸੀ ਹਸਤੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਹਰ ਖੋਬੇ 'ਚੋਂ ਕੱਢਣ ਵਾਲਾ। ਬਸ ਕਹਿੰਦੇ ਐਵੇਂ 12 ਲਾਈ ਆ ਜੇ ਅੱਲਾ ਕੁਰਾਨ 'ਚ ਆਖਿਆ ਨਬੀ ਦੇ ਜਾਨ ਨਸ਼ੀਨ 12 ਨਹੀਂ, ਉਮਤ ਦੀ ਇਮਾਮ 12। ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਕਿ ਮੇਰੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਜਾ ਰਹੀ ਹੈ 15 ਮਿੰਟ